سامعین کرام، خطبۃ الجمعہ دا آغاز میں قرآن مجید دی دعا یاد تو کیتا۔ ایک سورہ آل عمران دی 131 نمبر ہے اور دوسری سورہ جمعہ وہ دی 6ویں ہے۔ اللہ رب العالمین نے نہ دونوں آیات کریمہ دے اندر اللہ تعالیٰ دی محبت دے دعوے دار کہ ہر اہل ایمان نو والذین آمنوا اشد حب للہ، ایمان ہے تو سب تو ود کے محبت اللہ نہ ہونی چاہیے۔ جی اللہ دی پہچان ہو گئی ہے تو اللہ تو پیارا کوئی نہیں۔ یہ دعویٰ قرآن مجید دے نزول دے وقت سب تو بڑھ کے یہود نہ سی۔ موسیٰ علیہ السلام دے گدی نشین جڑے سی، لمبے جبے، لمبیاں داڑیاں، سراں تے امامے، کھونڈیاں ہاتھ، اور لوگ انہوں نے مقدس سے پاک لوگ سمجھتے، بازاراں چ انہوں دا احترام کرتے سی۔ انہوں دا یہی کہن سی بھی دنیا اگر کوئی اللہ تعالیٰ دے محب ہے، او دے اولیاء دے پیارے ہیں، اسی ہیں جڑے موسیٰ علیہ السلام دے وارث۔ اللہ تعالیٰ نے انہوں دے سامنے دو معیار رکھ دیتے اور قیامت تک لی رکھ دیتے بے جین کہنا نہ مینوں اللہ نہ پیار ہے، دو کسوٹیاں تے انہوں جانچا جانا، دو ایسے ہی چیزاں جنہاں نے میں پرکھ لینا کہ محبت ہے یا نہیں ہے۔ وَكُلٌّ يَدَّعِي حُبًّا لِلَيْلَىٰ وَلَٰكِن لَا تُقِرُّ لَهُم بِذَاكَ، ساری دنیا دی لیلا نہ محبت کر دی مگر وہ بھی منے کہ محبت میرے نہ ہے، تو پھر کہ اللہ منے کہ محبت پھر سچی ہے نا، دعوے نہ کی منتا۔ تو ایک تے سورہ آل عمران بیان کرتا، قیامت تک سارا نو شیشہ بخاتا، اگر تم اللہ سے محبت رکھتے ہو تو کہہ دو کہ میری پیروی کرو۔ رسول اللہ دا طریقہ جڑا ہے تے چلو قدم بقدم، فتبعونی، بالکل پیر تے پیر رکھ کے میرے مگر آؤ، یحببکم اللہ، پھر انعام ملو گا کہ صرف تسی اللہ نہ محبت نہ کرو گے بلکہ اللہ تہاڈے نال محبت کرنے شروع کر دو۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اور تہاڈیاں کوتاہیاں اور قصور بخش دے گا۔ واللہ غفور رحیم، اللہ بڑا بخشنہار اور مہربان۔ اس تو ایک تے اتباع رسول کہ رسول دے پیچھے کوئی چلدا، ہر صوفی، ہر ولی، ہر عالم، ہر عامی دے پرکھن لیے معیار ہے کہ وہ رسول اللہ دے طریقے تے ہے گا۔ جو اس تو ہٹیا نا وہ بالکل بلے شاہ رحمۃ اللہ علیہ دی گل یاد رکھو، ہر مداری پیچھے لگ جاندے جے، ہواواں چڑدا، ایک لمحے مشرق مغرب چلا جاندہ، کوڈی دی یہ گل نہیں۔ حضرت باجی بستامی رحمۃ اللہ علیہ نے پوچھا، ایک شخص لمحہ اکھ چمکن مشرق تو مغرب چلا جاندہ، فرمایا ابلیس ساری مخلوق تو خدا دے نزدیک مردود ہے، اللہ نے انہوں نے طاقت دیتی، ایک کوئی پیارے ہون دی نشانی۔ ہواواں چڑدا، فرمایا پرندے حقیر ہے، انسان تو کتے قدر گھٹ ہے، انہوں دی ہواواں چڑھتے پھرتے جانور، خشک پیراں نال پانی تے پھردا، فرمایا لکڑیاں بھی تیر دیں۔ انہیں آخیا حضرت تسی دسو، اور باعزید اولیاء تے ایڈا مقام رکھتے ہیں کہ شیخ فرید الدین عطار رحمۃ اللہ علیہ فرماؤندے باعزید درمیان ما ہم تو جبریل در ملائکہ، جو فرشتیاں جبریل دا درجہ وہ وڑیاں باعزید بستایا، پیرانے پیروں سب بعد جمے، باعزید پہلے اولیاء چوں۔ تو حضرت باعزید سامی رحمۃ اللہ علیہ فرمایا انہاں چوں کوئی شے بھی نہیں ویکھن دی، یہ سب چھڈو، اللہ تعالیٰ اپنے دشمنوں نوں یہ چیزاں دے دیندا۔ ویکھن دی شے کہ جو امر و نہیں اللہ دے رسول نے جس سے تو روکیا، تو جہاں حکم دیندا وہ بارے چ کی معاملہ ہے، حکم جڑے انہوں تے عمل کردا، منع کیتیاں چیزاں تو روکدا۔ غیر شرع دے مار جتیاں پاویں اڑدا کیوں نہ جاوے، کڈی پیاری بات بولے شاہ رحمۃ اللہ علیہ کہ پاویں ہواواں چڑھدا پھرے سر تے چھتر مارو دے، کہ رسول اللہ دا طریقہ چھڑ کے کہڑا رستہ خدا نوں جاندا؟ کہ بیو تینمی گرد سبل، کوئی سڑک نہیں ہن خدا نوں جاندی سوائے محمد رسول اللہ دے رکھے قدم۔ سارے تے سیل لگاتی ہے، اللہ دے رسول تے اتھوں تک اعلان فرماتا کہ تسی عاماں نوں روندے پھردے جے کہ فلاں بزرگ ہے تے فلاں۔ اور موسیٰ علیہ السلام جلیل القدر پیغمبر کلیم اللہ، تورات جیسی کتاب مبین خدا نے دی، لو کان موسیٰ حیا ما وسع، اگر موسیٰ علیہ السلام میرے زندہ زمانے زندہ ہوندے وہ لیے بھی اس تو بغیر گزارا نہیں کہ میرے پیچھے چل، میرا دور ہے ہن میرے چھڈ کے کون خدا تک پہنچ سکتا۔ اس تو پہلا تے معیارہ خدا نے بیان کیتا 31 نمبر آیا تھا کہ جے تسی آندے جے اسی اللہ نال محبت رکھنے ہیں کہ میرے پیچھے پیچھے آؤ، پھر اللہ تہاڈے نال محبت کروں گا اور تہاڈے گناہ بخشے جان دے گے، تو اللہ غفور رحیم۔ اور دوسرا کیا کہ یہود کہندے کہ اسی اللہ دے بڑے دوست، جنت اساں یہودیاں جانا، باقی تے اگے دی ساڈے قل یا ایھا الذین ہادوا ان زعمتم انکم اولیاء للہ، انہاں یہودیاں نوں اے پیغمبر سنا دے کہ جے تہاڈا گمان ہے تو تسی یہ سمجھدے کہ اللہ دے اسی دوست ہیں، من دون الناس، باقی دنیا کچھ نہیں خدا دی لگدی۔ تے دوسری ایک کسوٹی ہے فتمنوا الموت ان کنتم صادقین، جے اللہ نہ محبت سچے جے تے موت تو ڈرو کوئی نہ، پھر اللہ دے دین دے رستے موت آؤندی تو تمنا کرو، شہادت چاہو، پھر ایڈے بزدل
تے اندر کیوں حجریاں چ بڑے جے تے میدان چ نہیں آؤندے خدا نال محبت ہوندی تے اس فانی دنیا نوں چھڈ کے اللہ کو جان نوں پسند کردے موت ایک پل ہے جنوں پار کر کے آدمی محبوب دی بارگاہ چلا جاندا دو شیاں جان دی قربانی اور اتباع رسول انہوں اللہ تعالیٰ نے بیان فرمایا کہ اللہ دے پیاریاں دی نشانی ہے قرآن دو آیت کہ دعویٰ جڑا کرے میں اللہ نال محبت رکھنا دواں شیاں چ ویکھ لے پتا کی حال اللہ دے رسول دے پیچھے چلدا سنت دی پیروی کردا اس تو ہٹ کے دین نہ دی کوئی شے نہیں اس موقع تے میں علامہ اقبال رحمۃ اللہ علیہ دے کچھ اشعار جڑے انہوں نے اس سلسلے کیا ہے رسول دی پیروی تو ادھر ادھر نہ ہٹ مسلمان تو برباد ہویا نا تے نہ تیری بربادی دی وجہ ہے بھی تہاڈے کو اصلاح تھوڑا نہ تعداد کی کمی ہے نہ ہور جڑا معاشی استحکام ہے سب گلاں ہے سبب کچھ اور ہے تو جس کو خود سمجھتا ہے زوال بندہ ہے مومن کا بے دری سے نہیں تینوں بیوقوف لوگ مشورے دیندے کہ مسلمانوں کو آشا ہے نہیں تھے یہ گل کوئی نہیں جہاں میں جب کبھی جوہر میرا آشکار ہوا کلندری سے ہوا اسکندری سے نہیں یہ حکومت نہ کی بنیا جدو اللہ والے بندے بن جاندے پھر دنیا مسلمانوں عروج ہوندا رہا وہ فقیر ہی ہوندے سی لباس انہوں دے پھٹے ہوندے سی تلواراں تے اتنے میان بھی ہے نہیں سی مگر دنیا کم بھی سی انہوں دے اس طرح دا تا شعار مصطفیٰ دست رفت سن لا جدوں دا رسول اللہ دا دامن تیرے ہتھوں چھٹ گیا نا تو حضور دا نہیں رہا آپ دی سنت تھوک بات تھی ہے کام را رمز بکاز دست رفت مسلمانوں دے جین دا جڑا سی نا معاملہ ختم ہو چکا دنیا دے رہو ذلیلو خوار ہو کے رہو 58-57 ملک ہے بے قدر چھوٹے تو چھوٹے ملک کی بھی قدر ہے تو 58 دے ووٹاں دا کوئی بھی اتنے یو این کی کوئی قدر نہیں ایک کافر اٹھ کے کہہ دے میں ویٹو کرتا تو سارے کی گل ردی کی ٹوکری پی جاتی تا شعار مصطفیٰ دست رفت قوم را رمز بقاد رفت حضور دا ساتھ چڑھتا کی بننا اے دو چاری شعر شیخ احمد سید گردوں جناب قاسب نور ضمیر صاحب ولی دی شان بیان کر رہا سید احمد مجدد الفسانی سرہند جڑے ہویا جنہاں ٹکر لئی جہانگیرنا اس ملک دے اندر اکبر نے ایک دین الہی شروع کر یعنی جو بزرگاں دی محنت سی کہ مسلمانوں دا ملک اور اسلامی حکومت مگر ایک حاکم وقت عورتاں دی محبت ہندو رانیاں جڑیاں سی نکاح چلاندیاں اور راجپوتاں نوں خوش ہون لئی کفر نوں اپنا لیا متھے تے تلک لاؤنا شروع کرتا سورج نکلے تو در چوکا کھول لیا سورج نوں سجدہ کرنا اور کعبے شریف نوں پیر کر کے سونا تے خنزیر محل دے تھلے بنا لے کے سویرے اٹھ کے سارے درباری دین دا دشمن ہو اس تو شاہ ولی اللہ فرما کون آندا جلال الدین اکبر مسلمان مرتد ہو بالکل کافر ہو گیا اور کسے نوں حقارت دے طور بلانا ہوندا تاں محمد گل سن یہ نہ گالی نہیں رکھیا اس حرامی نے اور بعد دا بیٹا بھی جہانگیر اسے رستے جودا بائی دے بطن تو اس بھائی دنیا دا کوئی بندہ مقابلے نہیں آیا تے نہ کسی طاقت دی سی ایڈی وڈی سلطنت سی سرہند دی بستی ایک درویش سید احمد جڑا سی انہوں خدا نے غیرت دی انہوں جوش آیا تے مسلمانوں دا ملک اور کافر ہندو جڑے وہ غالب آ گئے انہوں تے جزیہ ختم ہو گیا انہوں تے مندراں نوں جاگیراں مل گئیاں مسلمانوں دی مسجداں ویران ہو گئی دربار سجدہ شروع ہو گیا کلے نے کام شروع مگر چونکہ کوئی کام اخلاص سے مبنی سی کوئی لالچ نہیں سی کوئی حکومت دا جھگڑا نہیں سی انہیں کہا بھائی جڑا مرضی حکومت کرے مگر اللہ دے دین دی حفاظت کرنا میری ذمہ داری میں رسول دا دنا خادم ہاں تو کلے ڈٹ گئے حاضر ہوا میں شیخ مجدد کی لحد پر وہ لحد جو ہے زیر فرق مت لائے انوار گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے ہے جس کے نفس سے گرم سے گرمی حرارت سلطنت کمب گئی جرنیل اور گورنر جڑے سی انہاں اکھاں وکھاتیاں بے جہانگیر پیری پی جا تے معافی منگلا ورنہ مغلاں دا نام نشان نہیں رہن دیا درویش جت گیا ہار گئے بڑے اپنے بیٹے شاہ جہاں نوں پھر انہاں دا مرید بنایا تو علامہ اقبال فرماندے شیخ احمد سید گردوں جناب وہ شیخ احمد الفسانی سرہندی ایسا بزرگ گیا کہ جیدی بارگاہ نوں تو سمجھ وہ زمین نہیں آسمان دی بلندی آسمان جڑا اچا مرتبہ قاسب نور ضمیر آفتاب وہ دے ضمیر تو آسمان نے نور آسمان دے سورج نے نور حاصل کیا سورج دی روشنی نہیں سمجھے وہ کرشمہ گل کے می پوشد مزارے پاکے لا الہ گوید لا الہ گویاں دا مدد خاک وہ دی قبر تے جن نے بھی پھول کھڑ دے نا آندا انہاں تے ایک پھول لا الہ اللہ کہندا ہوتا مٹی دعائی دیندی ہے بے خدا دے بندے ایہو جے ہوندے جڑے کسے حکمرانوں نہیں مندے با مرید گفت ہے جانے پدر از خیالات عجم بعدت اے بربادی کہ ساری تفسیراں حدیثاں فقہ عجم بڑھ گیا عربی اسلام گم ہو گیا اجمیاں نے جڑے خرافات سی ہر قوم نے وچ وارتیاں انہاں دا نا حدیثاں رکھتا تفسیراں رکھتا امت دے مگر لگ
تو اپنے مرید نوں کیا سید احمد نے، اے بیٹا از خیالات اجم بعدات، اے اجمیاں دے جڑے تصورات اور خیالات نا فلسفے تے دانش ہے، انہاں تو بچ جا، انہاں دے نیڑے نہ جا، قرآن پڑھ تے سنت رسول پڑھ، زاں کے فکرش گرد تے از گردوں گش۔ اب بڑے لوگاں نوں نا چمکدار فلسفہ واجب الوجود ممکن نہ کوئی پلے پیا، نہ ساری عمر ایمان نصیب ہوا، نہ کوئی خدا رسول دی محبت، رائی برابر عمل نہیں، فلسفے چ پڑھے ہے۔ فرماؤندے شیخ ہم زاں کے فکرش گرد تے از گردوں گش۔ اے ٹھیک ہے کہ نہ فلسفیاں دی سوچ جڑی آسمانوں میں لنگ، بڑی ڈونگی ڈونگی گلاں لکھیاں، از حد دین نبی بیروں گش، مگر نبی دے دین تے لوگ باہر ہو، کوئی انہوں اسلام نہیں نصیب ہویا۔ اے برادری نصیحت گوش کن، بندے آقا ملت گوش کن۔ اقبال آندا پتر اے میرے پائی اے نصیحت کان چ پالا، اور اس امت دے سردار دی یہ گل جڑی انہوں پلے پن چھڑ دے اجمی چیزاں فلسفیاں نوں جو رسول اللہ دسیا، کل برازی حرف حق گرداں کبھی، اپنے دل نوں اس سچے کلمے نہ مضبوط کر کہ دین ہے صرف رسول اللہ دے پیچھے ہے۔ بار عبدر سازتا مسلم شبی، عجم نوں چھڑ دے، عرباں نہ بنا، عربی زبان سیکھتے پھر مسلم ہوئیں گے۔ تو اس سلسلے پہلی گل چونکہ اپنے دوست سلیم صاحب نے پھر توجہ دلائی، پچھلے جمعے گل رہ گئی کہ مولوی حضرات دا بیان ہو رہا سی کہ اخواؤں دے انبیاء دے وارث ہے، جویں موسیٰ علیہ السلام دے پیرو سی، مگر کرتوت بہت بڑی خدا دے دین تو روکن لی دوسرے حکمران جڑے انہوں اسی بدنام، یہ خود بڑے مجرم، یہ انہاں دین تباہ کر دے جدا اندازہ بھی نہیں کر سکتے، ممبراں تے بہندے یا سٹیجاں تے آؤندے یا جبے پائے دین برباد کے۔ تو عیسیٰ علیہ السلام دا حوالہ سی، وہ سلیم صاحب کیا وچے رہ گیا، میں پڑھ حضرت عیسیٰ علیہ السلام نے بھی ہو جدوں دا واہ پیا، فقیہ سی، فریسی سی، فتوے دیندے سی، عالم سی، لوگ انہاں کو دعاواں کراؤندے سی، تے آپ نے فرمایا فقیہو فریسیو، تب یسوع نے ہجوم اور اپنے شاگردوں سے بات کرتے ہوئے کہا کہ فقیہ اور فریسی موسیٰ کی گدی پر بیٹھے، عوام نے آکھیا لوگو گل سن لو، دھوکھا نہ کہو وہی حضرت صاحب بات کر دے، انہاں دی شکل بہت شیطان ہے، انہاں دنیا نوں دین دے ڈاکو ہے کہ دوسرے لوگ بھی انہاں ڈاکا نہیں مار دی۔ فقیہ اور فریسی موسیٰ کی گدی پر بیٹھیں، وارث اخواؤں دے، بس جو کچھ وہ تم سے کہیں وہ سب عمل میں لاؤ اور مانو، لیکن ان کے سے کام نہ کرو، کیونکہ وہ کہتے ہیں مگر کرتے ہیں، جو مسئلہ دسن تورات انجیل دا وہ کرو، عمل نہ انہاں جو کہے صرف گلاں ہی کرنے والے، عمل انہاں دا کوئی نہیں۔ وہ ایسے بھاری بوجھ جو اٹھائے نہیں جاتے، باندھتے ہیں لوگوں کے کندھوں پر رکھتے ہیں، لیکن آپ انہیں ایک انگلی سے بھی ہلانا نہیں چاہتے۔ لوگاں نوں شریعت دے بڑے مسئلے دسن گے، دین آندا دین آ، ایڈی ایڈی پنڈ بن کے انہوں کی تونا توڑ دیں گے، آپ آکھو انگلی دے تھلے ڈاؤ، وہ بھی نہیں، آپ رائی عمل نہیں، خلق خدا لی سختیاں پیدا کریں گے، وہ اپنے سب کام لوگوں کو دکھانے کے واسطے کر دیں۔ ہزاراں سال پہلا علماء دا حال ہے، کیونکہ وہ اپنے تعویذ چوڑے اپنے پھندنے بڑے بناتے، جڑے اتنے پٹیاں بن دے جنہاں تے کلمے لکھے آندہ بڑے بڑے انہوں نے بنوائیاں یا اپنے پھندنے بھی ٹوپیاں دے بنائے، وہ ضیافتوں میں صدر نشینی اور عبادت خانوں میں اعلیٰ درجہ کی کرسیاں اور بازاروں میں کورشن نات اور آدمیوں سے ردی کرانا پسند کرتے۔ اے غرور بڑے آپ جتھے اسی جائیے لوگ اٹھ کے کھڑے ہو جان سانوں کرسیاں تے بٹھاؤن، ہار انہوں دا یہ ہے کہ بالکل دین دے نیڑے بھی نہیں ہوندے۔ لیکن تم پر افسوس ہے فقیہ اور فریسیو، اے ریاکارو، کیونکہ تم آسمان کی بادشاہی لوگوں کے لیے بند کرتے ہو، نہ تو آپ داخل ہوتے اور نہ اندر جانے والوں کو داخل ہونے دیتے۔ فرمایا نہ تسی خود بہشت وڑدے دے، نہ جڑا کوئی جانا چاہتا انہوں جان دیں دے، بہانیاں تے ٹھگیاں نہ گلاں سڑا سڑا کے رسالے چھاپ چھاپ کے دین دا رستہ روک دے۔ سورہ توبہ جو اللہ آندا یہ سدون عن سبیل، اے مال ہڑپ کر دے لوگوں دے فتوے دے کے اور لوگوں دین دے رستے تو روک دے۔ تم پر افسوس اے فقیہ اور فریسیو، اے ریاکارو جو بیواؤں کے گھروں کو نگلتے ہو اور دکھاوے کے لیے نمازوں کو طول دیتے ہو، تم اس لیے زیادہ سزا پاؤ۔ عیسیٰ علیہ السلام فرمایا دجیا نہ تمہیں سزا زیادہ ہونی ہے، بیواں عورتوں دے مکان تسی ہڑپ کر رہے جے بہانے نہ اور روندیاں رہ جائیں۔ میرے سامنے ڈاک صاحب سے مسجد مرے شرک پور کا مکان عالمہ نے کھا لیا، آنا نہیں دیتا، اس تو عالمہ کا کی ہے؟ فرمایا بیواواں دے مکان نکل جاندے جی تے لوگاں نوں وکھاؤنی نمازاں لمبیاں کر دے، زیادہ عذاب تمہیں ہونا۔ تم پر افسوس ہے فقیہ اور فریسیو، اے ریاکارو، کیونکہ تم تری اور خشکی کا دورہ کرتے ہو تاکہ کسی کو اپنا مرید بناؤ۔ اپنے مرید بناؤ لی چڑھ دے لیں پھر دے کوئی پھنس دے بیعت کر لے، اور جب وہ بن چکا تو اسے اپنے سے دگنا جہنم کا فرزند بناتے ہو۔ جدوں مرید ہو گیا انہوں ایڈا بیڑا دوب دے جی تسی دے دوزخ جانا، دگنا دوزخی بنا کے چھڑ دے جی۔ نمازاں تک انہوں نے چھڑاتی، ایسے پی ٹکرے روزے چھڑاتے، کیڑی بات ہے یار، کچھ بھی نہیں ہے ظاہری خشک باتاں، اس تو دین دے پردے ٹھگ۔ تو چلو حوالہ مکمل ہو گیا۔